ویرا، اپنے من چ کدی ڈبیا کر، اپنے آپ نوں وی کدی پڑھیا کر۔ اپنے دنیا واسطے 12-12 گھنٹے ڈیوٹیاں کرن، اولاد واسطے سارا سارا دن کھپن، اپنے بیوی بچیاں واسطے سارا دن محنتاں مزدوریاں کرن۔ کدی ایہہ 5 فٹ دے جسم واسطے، اپنے آپ واسطے وی وقت نکالیا کر، گریبان چ نظر پایا کر۔ میں ماضی دے 20 سال گزار لئے، میں ماضی دے 30 سال گزار لئے، میں ماضی دے 50 سال گزار لئے نیں۔ میں اپنی قبر واسطے کی کیتا اے؟ میں اپنی حشر واسطے کی کیتا اے؟ میں رب سامنے کھڑیاں ہونا اے، میں اللہ پاک سامنے کھڑا ہون دی کی تیاری کر کے جا رہیا واں؟ میں امتحان دینا اے، کی تیاری کر کے جا رہیا واں؟ ویرا، اپنے گریبان چ نظر پایا کر، اک اک پل جیہڑا گزارنا اے، موت دے قریب تر ہوندا جا رہیا اے، قبر دے قریب ہوندا جا رہیا اے، حشر دے قریب ہوندا جا رہیا اے۔ اقترب للناس حسابہم وہم فی غفلۃ معرضون۔ حساب دا دن تیرے سر تے آ گیا۔ بڑے فخر نال کہندا اے، حافظ جی، میری 30 سال عمر ہو گئی، میری 40 سال عمر ہو گئی۔ میں کہیا، ویرا، 40 سال عمر نہیں ہوئی، 40 سال تیری عمر کم ہو گئی اے۔ توں 40 سال قبر دے قریب ہو گیا ایں، توں 40 سال حشر دے قریب ہو گیا ایں، توں 40 سال امتحان دے قریب ہو گیا ایں۔ ویرا، اپنے آپ دے گریبان چ نظر پایا کر، کتے ایہہ نہ ہوئے توں اجے اپنا محاسبہ کرے ای نہ، عرشاں توں فرشتہ آ جائے، آ کے کہے کہ اپنی روح آپے ای نکال، تیرے کولوں بدبو بڑی آ رہی اے، تیرے کولوں گناہواں دی سمیل بڑی آ رہی اے، توں ایڈا گندا اے، ایڈا غلیظ اے، ایڈا بدبودار اے، اپنی روح آپے نکال کے میرے ول پھینک دے۔ نہ، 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 نہ ویرا، مزہ تے ایویں نا، عرشاں توں فرشتہ آئے، آ کے اعلان کر دوے، اعلان، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ مزہ تے ایویں نا، فرشتہ آئے، آ کے کہے، او مطمئن انسان، چل اللہ پاک ول چل۔ ایہہ پچھلے دنوں نا میں بیان کرن واسطے گیا حیدرآباد دے علاقے دے اندر، علاقے دا جیہڑا ایہہ ایم پی اے، بزرگ ہویا پیا اے، چٹے داڑھی دے وال نیں۔ اوتھے میں قبر دا ذکر کیتا تے زارو قطار رون لگ پیا۔ جلسہ مک گیا، دعا ہو گئی تے زارو قطار روئی جا رہیا اے۔ میرے کول آ کے بیٹھا تے رون لگ پیا۔ میں سمجھیا کہ کوئی غریب ہوئے گا، کوئی یتیم ہوئے گا، کوئی باپ دی یاد وچ رو رہیا اے۔ آہندا، حافظ جی، اللہ دی رحمت اے، رب نے سب کچھ عطا کیتا اے، لیکن حافظ جی، دنیا تے بڑا کچھ بنایا، بڑا کچھ کمایا، بڑا نام پایا، ایم پی اے وی رہ چکیا واں، بڑا نام مرتبہ کما چکیا۔ حافظ جی، ہن ڈر لگدا اے، قبر وچ جانا اے تے کیہڑا منہ لے کے جانا اے؟ حافظ جی، ہن قبر نظر آندی اے، میں رات نوں سونا واں تے قبر نظر آندی اے، میں اٹھنا تے قبر نظر آندی اے۔ حافظ جی، مینوں کجھ دسو نا، میری قبر کیویں صاف ہو سکدی اے؟ میری قبر کیویں پاک ہو سکدی اے؟ میں قبر دے عذاب توں کیویں بچ سکنا؟ ویرا، 1,00,000 سال زندگی گزار، 50 سال زندگی گزار، جنیاں مرضی عیاشیاں کر، جنیاں مرضی فحاشیاں کر، جنیاں مرضی بدمعاشیاں کر، اک وقت آئے گا، ایہہ سب کچھ مک جائے گا۔ اک وقت آئے گا، سب کچھ ٹٹ جائے گا۔ قرآن کہہ رہیا اے، قرآن فرمایا، کل من علیہا فان ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔ اگر قاری صاحب کا بیان آپ کو اچھا لگے تو لائک، فری سبسکرائب کر دیں۔ شکریہ۔